مکے تے مدینے وچ ہر وقت بغاراں نے مکے تے مدینے وچ ہر وقت بغاراں نے پھلاں نو پیچھا کیتا طیبہ دیاں خاراں نے مکے تے مدینے وچ جیوانا جنبی دائی قرآن تو پڑھیا کر دیوانہ جنبی دائی قرآن تو پڑھیا کر اس قرآن دے وچ نعتاں دے عنوان ہزاراں نے مکے تے مدینے وچ اور دشمن دی کوئی گالی جاوے گی کیویں اوتھے دشمن دی کوئی گالی جاوے گی کیویں اوتھے قدماں وچ تھاں لے لئی قدماں وچ تھاں لے لئی مدنی دیاں یاراں نے مکے تے مدینے وچ ہر وقت بغاراں نے پھلاں نو پیچھا کیتا طیبہ دیاں خاراں نے مکے تے مدینے وچ۔ عزیز دوستوں، اس طرح کی مزید ویڈیو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو شیئر لازمی کریں۔ جزاک اللہ۔